بسم اللہ الرحمن الرحیم اللہم بے حق محمد وانت المحمود و بے حق علی انت الاللہ و بے حق فاطمت وانت فطر السماوات والارض و بے حق الحسن وانت المحسن و بے حق الحسین انت قدیم الاحسان تصلی علی محمد و آل محمد و اجل فرجا محمد و آل محمد کریم اللہ اس پاک ذکر دا صدقہ جتنے بانی نے مجالس ہیں انہوں دے لنگر نظر نیاز اے محنت عزاداری ماتمداری اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما انہاں گھراں نوں مولا تاکیہ متباد اور شاد رکھے انہاں دا خرچ اخراجات حسین دی اماں عبادت شمار فرما جتنے دور یا نزدیک ٹٹورے مالک تہاڈا ٹورے قبول فرما میرے تو پہلے یا بعد جتنے میری جد پاک تے مدا خان اس پاک ممبر تے ڈیوٹی دے سن اور میں حقیر دی نوکری پاک حسین دی بھین اس نو عبادت دے شمار فرمایا مری اس دنیا تے حسین حسین کر دے قبر اچ اٹھئے علی علی کر دے رب صلی اللہ محمد و آل محمد و جل فرجا محمد صلوات میرے بادشاہ دی یاد دیر مجمع ہر بندہ آل محمد تے واجب سمجھ کے اچھی صلوات پڑھو صلی اللہ محمد ماشاءاللہ قبولیت مجلس واسطے آل محمد دی ذات تے بلند تر صلوات پڑھو اللہ صلی اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ مل کے بولو حیدری یا علی بادشاہ اجازت مہربان دی نوکری سنی بسم اللہ اے قرآن سارا علی دی سنا وچ جے ملا نہ مننے جلی کیا کرے گل چنگی لگے پاک مجلس دا ماحول بنانا ہے اے قرآن سارا بابا جی علی دی سنا وچ جے ملا نہ مننے جلی کیا کرے جے مولوی دے ذہن وچ میرا مرشد علی نہ آوے تے اللہ اتھے کی کرے جاگ دے پے ہو اے قرآن سارا علی دی سنا وچ جے ملا نہ مننے جلی کیا کرے لکھ رہا میرے پاسے ولی دی قبر تے فتوی کفر دے جے نہ فیض پاویں ولی کیا کرے اے بندہ جاندا شہباز کلندر تے نیت اپنی خراب ہے شہباز کی کرنا ہے پہلے نیت صاف کر ود دربار جا ولی دی قبر تے فتوی کفر دے جے نہ فیض پاویں ولی کیا کرے توجہ ہے مولائیاں دی ولی دی قبر تے فتوی کفر دے جے نہ فیض پاویں ولی کیا کرے دنیاوی چمن وچ دتورے دا پودا کسے ویکھیا دتورا بولو صحیح دنیاوی چمن وچ دتورے دا پودا جے پھل دے وے بدبو کلی کیا کرے منکر علی دا گلا تیری ماں تے حرامی ہوویں علی کیا کرے بسم اللہ آل محمد نو کوئی بناوٹ دی لوڑ نہیں بابا جی سائیں نو نیت دی لوڑ کوئی عزادار ہے ماتمی ہے ذاکر ہے سائیں ہر بندے دے ہر لمحے تو واقف ہے آل محمد جان دے اس دروازے تے بناوٹ کوئی نہیں سائیں نو ساڈے نیت دی لوڑ ہر بندہ سوالی ہے کوئی ذاکر ہے وہ بھی پل رہا ہے کوئی عزادار ہے وہ بھی پھر رہا ماتمی بھی اپنی التجا کر رہا ہے تو جس چیز کی قدر و قیمت ہے اس دن نیت ہے اگر نیت خراب ہے وقت کوئی شہر کی ضرورت نہیں باوے مجلس پا کے چاہ باوے نہ گردل میں قدورت ہے ولی ابن ولی کی تیرا اندر صاف ہی نہیں گردل میں قدورت ہے ولی ابن ولی کی کانٹا ہے گلشن میں نہ بات کر کلی کی تیرا اپنا اندر صاف نہیں کانٹا ہے گلشن میں نہ بات کر کلی کی وہ سامنے دوزک ہے
اس سمت نکل جا جنت تو جاگیر ہے حسین ابن علی کی. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. این بات ہے الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من كان نبي وادم بين الماء والتين صلوات سيد تاج والمراج ابلغوس محمد محمد المصطفى اشرف الانبياء والمرسلين صلوات وَلَا وَخِيَئِ وَوَذِيرَهِ وَابْنُ عَمِّهِ اَمِيرَ الْمُؤْمِنِينَ لِي دِدَعُتْ سَارِ حَلَالِ سَلْوَاتِ جو محمد وَلَا وَسَيَّدَتِ الْجَلِيلَتِ مَخْدُومَتِ الْمَالِكَتِ الْجَنَّةِ النَّعِيمِ سَيْرْ دِدَعُتْ سَلْوَاتِ وَلَا حَسَنِ الْمَسْمُومِ وَعَلَى حُسَيْنِ الْمَظْلُومِ الْمَقْتُولِ الْبِأَرْضِ كَرْبَلَا دُخِيَاں تے لُٹیاں بھیڑاں دا بھیڑا جنا مَسْتُورَاں دے آپیاں دے ویر زینب رُل گئے میرے پاس دیکھ رہے ہیں جیڑا گھر ہوا ہے مکان واسطے سیدہ مکان جیڑی ہے ذاکری نہیں مولا تیریاں دھیاں دے پردے سلامت رکھے ذاکری نہیں سنا رہے آدھی ابیر بے موسم لوٹ پہ گئی کائنات قربان کرو دل بن پوی تے مکان دے کوئی جبر تے نہیں نہ غریب دا قصہ ہے میرے پاس دیکھ میں مدینہ علی زینب جڑا نا غازی لتھئی باغی دی پھیر سنے دی وتی اللہ پہ وستا رہو اللہ پہ آباد رہو رونا دے دست کے میرے پاس دیکھ آدھی پردہ دارا ہوں بگانیاں نگریاں بدماش لوگ میں علی دی تھی پر جائے ویلال بڑا اوکھا دین زینب بچائے مسلمان تو کلمہ پڑے علی دی تھی دخل جا اللہ واسطہ میرے دیکھ اولے اولے آدھی بیٹھی نراؤ دے زینب لاشتے نو آئی مجبوری بن گئی آئی حسین تو پیشی نو لتھے میں دیگر دی قیدر ہو میں صدقی ہو جاواں میں قربان ہو جاواں بسم اللہ آباد رہو بسم اللہ گرانڈی ڈھل گئے آخر ڈاوید تے تھلے خنجر نماز پڑی گئی جے چادر دا نگران غازی ہوا لے دیا نال لہی یہ گل نماز کی ہو یہ بسم اللہ بسم اللہ بسم اللہ گراں میری سیند مکانی یاد ایو سنا اے دے دھردا سکینہ نٹھ اے دے دھردا میری سیند زینب نٹھ اے ایو تے سنا رہا ڈی ڈھل گئے آخر ڈاویں تے تھلے خنجر نماز پڑی گئی جے چادر دا نگران غازی ہوا نے دیا نال نہیں گئی اللہ واسطے میں سن لے بسم اللہ ہر لاش نو چاون پیو گیا اون دے لاش نو چاون تھی گئی جڈا والا
يا شقال زخمي وانتو الشام غريبة ما صدق يا جماعة بسم الله وہ زیادہ نہیں پڑھنا تقریبا 35-40 سال مخدومہ دے اس ممبر تے ڈیوٹی کردا گزر گئی میں کچھ زیادہ نہیں میری حاضری ہے پیش نو شفیر او خزیر تڑ تھا اے پتہ دھیر ہوئے یا اس بھیڑ نو ہے جڑی 70 قدم دے فاصلے تے کھڑو کے بھرا نو لاندا بیٹھا ماتمیں پڑھنا تے سوکھا ہے میں پڑھتا پیا تو سن دے پہ پتہ یا دھیر ہوئے یا بابا جی بھیڑ نو ہے جس شبیر نو گھوڑے تو لاندا بیٹھا پیش نو اکبر دا بابا برا مرا کے مہمان مرا کے پوتر مرا کے اوکھا زین تو لے گیا لیا قرآن میرے ساتھ دے رکھ شبیر زین تو لتا ہے خیمے اچ لٹ پے گئے مسلمانوں لٹن والے مرد ہے لٹن والی بولو مستور آئیاں جنہ لٹیا ہے انہ پانی پیتا ہے جڑیاں لٹی جیاں نے کوئی ترے دے تو دسی ہے کوئی چار دے تو دسی ہے رج رج لٹے اندر ہے بابا جی جنہ روکنا منع کرنا وہ دیگر دے گھوڑے تو لے گئے وہ تو ریت تو سم گئے چھڑوں والا ہا کوئی نہ انہ ظالمان منع کرنا رہے کو نہیں گیا ایک تے سجا دے وہ بھی بستر بیماری تگرا دے اللہ لعنت کرے شمر تے سارے آکو بے شمار جد شبی زین تو لتھ ہے اے اے سجا دے خیمے چمڑے دے بستر تے میرا امام سران دی اللہ پاسے شمر پوان دی اللہ پاسے عمر صاحب شمر پوچھے عمر صاحب دے دس آج دامی دے دیگر ہو گئی دے لان دے قریب ٹر گیا میں پوچھ سکتا حسین دے کتنے مارے نہیں آدھا اللہ لانت کرے تین نہیں پتا اس ویلے کوئی زینب دبا کی رہ گیا شمر دائیں یوں ساڑے سامنے ستا پیا ہے اس نے مکا زینب دی نصر مکا ایو گلہ بچ گیا جنہ رونا ہے میرے پاس دیکھ رہا ہے اس کتے دے پتر تلوار چاہیے جو علی دی تھی دے دے دیا میں سجاد سر قلم کروں جھوٹ بولو سین معاف نہ کرے اس تلوار چاہیے یا سجاد دے گل تے پہلا گل زینب رکھے وت کلثوم رکھے وت سکینہ گل رکھے ہر مزدور دا وین بلند ہے ظالم سوچ کے مار ایندیا سی اسا شام وجنا ہے بلا ہوئی جنا ہے کی تھی بسم اللہ سین تیری نوکری قبول سیدہ دعائی دے سکتا این دی آسری اسا شام مجھنے مولایاں رج رج لٹیا نے چھڑا والا ہاں کوئی نہ حق الماری سما زینب غریب ہو گئی اما نہ میرا عباس رہے نہ میرا اکبر رہے اما تو مائے مدینہ ٹوریاں کربلا دی آندیا تک میں زینب تیتے اوکھا سوال نہیں کیتا اما ہون جے تو آکھے میں کوئی سوال کر سکتی ٹھڈا صاحب بھر کے فضا دی حکم کر علی دی دی رو کیا دی اما جے تو آکھے تے پارا میں زہر بڑے ہو دی اما جے تو آکھے پارا میں نے بچا رو کیا دی علی دی دی میں محمد تو زندگی اس واسطے منگی آئی جو زینب دے پارے دیکھا اما میری مجبوری ہے نہ میرا پاس رہا ہے نہ اکبر رہا ہے نالے آج تک میں زینب نو اما تو اچھا بولیں دا نہیں رہتا میری آواز بابی علینا میری آواز بھرا عباس را اما تیری عزت دی قسم ہے زینب نہیں میں عباس بھی بڑھ دیا مہربانی کر سارے یتیم اس ٹبے دے کول گھننا سیدہ دے بال بڑی مشکل دے نال فضا نو جیڑے لبے ٹبے دے گیڑ دے نال گھننا ہی ہے تھوڑا جہا منظر کربلا دے پاس لے چل میں ممبر پہ چھڑے نا درمیان چ نکے نکے بال چوگردوں علی دیا نوت دھیاں ماتمی حالت کے لیے میری سنی دے وال کھلے کوئی اکبر دے وین کر کے رو رہی کوئی قاسم دے وین کر کے رو رہی
مروانجائے لفظ نہ پڑھاؤں اٹھارہ بھرامہ دی بھیڑ زینب خیمے دی سڑی جو بجائی ماتمیوں سناواں جڑا میری سین پارا لیتا درمیان یتیم چوگرد علی دی نوت دیا ماتمیوں میری سین پہلا چکر ولی آسمان دے پر سے منہ کر گیا دی الحفظ والحفیظ جھوٹ بولا میں زینب دا مجرم ہوں زینب حکر مکائیے قدمت دو نکے نکے ہاتھ آئے ہولے ہولے آرند یم اچھا نہ بول اما تو اچھے بیٹھ کرے نی او دیکھ میرے چاچے ابا دی لائے زمین تو جبیج وے تے غازی دے کپے گلی جواب دیوں دی امال بسم اللہ ہن تریا چکر ولی فضا مٹی چھوڑی ہاتھ بن گیا دی زینب بات کو لڈڑ کر تیرا غازی ٹر گیا ہے تیرا اکبر ٹر گیا ہے سن سے مصائب زینب دی آواز آندی اما میں پارج مصروف لگی وائی سوار نو آگ زینب غریب ہو گئی نہ میرا اکبر ریا ہے نہ میرا قاسم ریا ہے ماتمی ادرا دویلا ادو میری سین فضا ٹری سامنے سوار میری سین مٹی تے بہ گئی یقین کرے کتھ نال نہیں دو ہتھ نال وال کھول کربلا دی خان سرے پائیے تے بائیں ودا کیا دی سوار کوئی قصور تے دسو سویر تے جلو دل دے پے اج میرا غازی ہوے آ میرا اکبر ہوے سوار نے رکا دو جوین کر گیا دی سوار بیان مستور نہیں میں بطول دی قریض میں منع بھی کرے نیا سن دیگر دی لٹھ پہ گئی ماتمیوں سوار نے رکا ٹوٹ داند ہے ہن ابالے قدم جا کے زینب دے سامنے مٹی تھے بہ گئی ہاتھ بن گیا دی علی دی تھی تیری اپنی قسمت میں دو دفعہ سوار نے آخیا رک ون نہیں پھرودا سن سے مصائب زینب دی آواز آندی اما دے نہیں رکدا چوب تو پکڑ اما پر تو دے سوار جڑ تے غازی دی پھیڑ جڑ ماتمی آدرا دویلا میری سین ٹری ہے سجا تاک زینب گھوڑے دے جبوج پائے کبیا دینا اور میری سین والا کے پردہ بڑا ہے پہلی اکل مار گیا دیا سوار میں نو سو جاؤن میں غازی دی بھیڑ دو جا وین کر گیا دی میں حسن دی بھیڑا وین کرے دیا سوار دیا کوکا بلندر اکل مار گیا دا جا تھاک نہ پیڑ ساک کہیں دی تھی یہ دیدنا میں باگ چھوڑ گیا دی شریف جڑ میں دل سوار جے پوچھ دے میں نجف دے والی علی دی تھی علی دا متھا کوئی تھیا لگے سیدہ دا منو سو جانتے ڈبب علی آدھی اوے لے جل دھی دا برکا لگیا